أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم. پیارا پیارا ماہ رمضان آ گیا، سال دا مہینہ عالی شان آ گیا. پیارا پیارا ماہ رمضان آ گیا، سال دا مہینہ عالی شان آ گیا. جس دیاں اہل اسلام تانگا رکھیاں، جس دیاں اہل اسلام تانگا رکھیاں، راج دا تکن خاصو عام دیاں اکھیاں. بھاگاں والا اے ہو مہمان آ گیا، سال دا مہینہ عالی شان آ گیا. فتنے فساد والوں لکھاں ہوئے آزاد نے، فتنے فساد والوں لکھاں ہوئے آزاد نے. اس کیویں کیتے گھر رب دے آباد نے، اس کیویں کیتے گھر رب دے آباد نے. تو فلک رب دا قرآن آ گیا، سال دا مہینہ عالی شان آ گیا. آیا اے پیغام لے خیر چنگیائی دا، آیا اے پیغام لے خیر چنگیائی
ਕਿਸੇ ਨੂੰ ਖਿਆਲ ਰਿਆ ਨਾ ਕਿਸੇ ਵੀ ਬੁਰਾਈ ਦਾ। ਹਰ ਕਹਿੰਦਾ ਤੌਬਾ ਤੇ ਧਿਆਨ ਆ ਗਿਆ, ਸਾਲ ਦਾ ਮਹੀਨਾ ਆਲੀਸ਼ਾਨ ਆ ਗਿਆ। ਹਰ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਆਏ ਰਮਜ਼ਾਨ ਦੀ, ਹਰ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਆਏ ਰਮਜ਼ਾਨ ਦੀ। ਖੈਰ ਚੰਗਿਆਈ ਮੰਗੋ ਸਾਰੇ ਜਹਾਨ ਲਈ, ਬਖਸ਼ਣ ਤੇ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਆ ਗਿਆ, ਸਾਲ ਦਾ ਮਹੀਨਾ ਆਲੀਸ਼ਾਨ ਆ ਗਿਆ। ਪਿਆਰਾ ਪਿਆਰਾ ਮਾਹਿ ਰਮਜ਼ਾਨ ਆ ਗਿਆ, ਸਾਲ ਦਾ ਮਹੀਨਾ ਆਲੀਸ਼ਾਨ ਆ ਗਿਆ। ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ سامعین محترم، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، جس مالک دی توفیق خاص نال اسیں اللہ دے گھر وچ جمع ہویاں دعا کرو، اللہ ساڑی حاضری اپنی بارگاہ جلیلہ اندر قبول و منظور فرمائے۔ ساڑے کول کوئی مہمان آنا ہوئے نا، اسیں او دا سٹیٹس چیک کرنا کہ اے جڑا مہمان ساڑے کول آ رہا ہے او دی ساڑے ہاں کنی قدر و منزلت ہے، اسی او دی کنی کو عزت کرنا، اسی او دا پیار ویکھ کے، او دی محبت ویکھ کے، او دا سٹیٹس ویکھ کے، او دے مطابق پھر او دا استقبال واسطے انتظام کرنا۔ تو سبحان اللہ، اس مہمان دی عظمت تے کیا کہنے جنوں گھلان والا رب العالمین ہے۔ رب دا مہمان کیڈا عظیم مہمان، الحمدللہ اللہ تعالی دا بڑا ہی فضل و کرم ہے کہ مالک ساڑے تے مہربان ہو گیا ہے، اور اس مالک نے ساری زندگی دے اندر پھر اے ماہ مبارک سعادتاں والا، برکتاں والا، رحمتاں والا مہینہ ساری زندگی اندر ایک مرتبہ پھر لے کے آندا ہے۔ مسلمان مومنین بڑیاں خوشیاں کر رہے ہیں، کتے قیام دا انتظام ہو رہا ہے، کتے سحریاں افطاریاں دا انتظام ہو رہا ہے، اور بڑھ چڑھ کے نیکیاں دے وچ حصہ لے رہے ہیں۔ ان نیکیاں دے اندر بڑھ چڑھ کے حصہ لینا سعادت مندی دی بات ہے۔ دعا کرو اللہ اس رمضان المبارک دی صحیح معنیاں دے اندر سانو قدر کرن دی توفیق عطا فرمائے۔ دیکھو نا، رمضان آیا ہے، کنے ساڑے بھائی نے، دوست نے، بزرگ نے جڑے اس انتظار وچ بیٹھے سن کہ رمضان آئے گا پھر اسی نمازی بن جاواں گے، الحمدللہ وہ تشریف لے آ چکے نے۔ سانو بڑی دلی خوشی ہے، اے ماہ مبارک دیاں برکتاں اور رحمتاں نے۔ کتنے ہی ایسے لوگ نے جڑے عزم کرتے نے رمضان آئے گا اسی توبہ کران گے تے پکی پکی توبہ کر جاواں گے، رمضان آئے گا اسی نمازاں شروع کران گے، نمازی بن جاواں گے تے پکے پکے نمازی بن جاواں گے۔ رمضان آئے گا اسی رسول رحمت جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں مبارک سنتاں تے عمل کرن والے بنا گے تے پکے پکے بن جاواں گے۔ اللہ تعالیٰ سانو ہمت و توفیق عطا فرمائے۔
اور سانو صحیح معنیاں دے اندر اپنے در تے جھکن والا بنا دیوے۔ اے مہمان مہینہ رمضان فضل رحمان، اللہ تعالیٰ ساڈے تے مہربان ہو گیا ہے، انہیں ایک مرتبہ پھر سانو موقع عطا فرمایا ہے۔ تو خوش قسمت نے وہ لوگ جڑے اس رمضان المبارک دی قدر نو پہچان گئے نے اور اس رمضان دے اندر اپنی پچھلی زندگی دیاں خطاواں تے نادم اور شرمندہ ہو کے مالک الملک دے دربار اندر آ گئے نے۔ تو اللہ تعالیٰ انہاں دے آن دے جذبے دی لاج رکھ دیاں مولا کریم بخشش اور رحمت دے دریا بہا رہے نے۔ اللہ تعالیٰ سانو اس ماہ مبارک دی صحیح معنیاں دے اندر قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے کتاب و سنت دی روشنی دے اندر ملاحظہ فرمائیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ خالق کائنات منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنا کے مولا کریم سب تو پہلے مینو اور پھر تساں ساریاں نو او دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین کہہ چھڑو ماشاءاللہ۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ، نبی پاک دا نام سن کے درود محبت نال، پیار نال، ادب نال، ذوق نال، شوق نال پڑھیا کرو تے سارے مل کے پڑھیا کرو۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ مولا کریم اس بات کا اعلان فرما رہے ہیں، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ مولا کریم اعلان فرما رہے ہیں، فرمایا رمضان المبارک دا پر مقدس مہینہ، پر رحمت مہینہ، اے او مبارک مہینہ ہے جس مہینے دے اندر اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک نو نازل فرمایا ہے۔ بڑیاں سعادتاں والا مہینہ، بڑیاں برکتاں تے رحمتاں والا مہینہ، اس مہینے دے اندر اللہ پاک نے اپنی پاک کتاب نو اپنے محبوب پیغمبر دے سینہ پاک تے نازل فرمایا ہے۔ ہدی للناس، تے اللہ تعالیٰ نے اس کتاب نو ہدایت دا سر چشمہ بنایا ہے۔ اللہ اکبر، اللہ اگے فرمایا وَبَيِّنَاتٍ مِّنَ الْهُدَى وَالْفُرْقَانِ۔ مولا کریم نے اس کتاب نو ہدایت دا سر چشمہ بنایا ہے، اور جناب اللہ تعالیٰ نے حق تے سچ دے اندر، اللہ اکبر اللہ، صحیح تے غلط دے اندر فرق کر دین والے واضح دلائل نو جمع فرمایا ہے۔ ایک کتاب جھوٹ تے سچ دے درمیان فرق کر دین والی کتاب ہے۔ اللہ اکبر اللہ، اگے مولا کریم نے اعلان فرمایا، اللہ فرماندے نے فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ۔ فرمایا کائنات دے لوگوں، تواڈے وچوں جس بندے دی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے، انہوں چاہیدا ہے اس مہینے دے روزے رکھے نا۔ اللہ اکبر اللہ، ویر جی برکتاں تے رحمتاں بھریا سعادتاں والا مہینہ ساڈی زندگی اندر آ گیا ہے، اتے فضل رحمان ہو گیا ہے۔ اسی گناہاں دی دل دے اندر دھنس چکے ساں، اسی جہنم دے گڑے دے قریب جا چکے ساں، اور رب ساڈے تے مہربان ہو گیا ہے۔ اس رب نے مہمان مہینہ ساڈی زندگی اندر لے آندا ہے تاکہ اسی پھر جنت دے قریب ہو جائیے، گناہاں نو چھڑ کے نیکی دے رستے تے آ جائیے، اور اللہ دی جنت دے حقدار بن جائیے۔ اللہ اکبر اللہ، مومنین خوشیاں منا رہے ہیں،
مسلمان خوشیاں منا رہے نے اس مہینے دیاں برکات سمیٹن واسطے بڑی تو پہ کر دینے چڑھ گئے نے مومنانوں کتے سہریاں دا انتظام کیتا جا رہے ہے کتے افطاریاں دا اہتمام کیتا جا رہے ہے اللہ اکبر اللہ کتے قرآن پاک دی تلاوت دا اہتمام کیتا جا رہے ہے کتے نماز تراویح دا اہتمام کیتا جا رہے ہے مومنانوں خوشیاں بڑیاں نے اللہ اکبر اللہ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا مسلم شریف دی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے کائنات دے لوگوں میرے پیغمبر نے فرمایا ہے روزے دار واسطے دو بڑیاں خوشیاں نے ایک خوشی انہوں دون دیئے جو افطاری دا وقت اندے افطاری کرتا ہے تے دوسری خوشی نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن جدوں روزے دار بندہ سب تو پہلے اپنے رب دا دیدار کرے گا اس ویلے خوشی ہوئے گی یہ دو بڑیاں مبارک تے عظیم خوشیاں نے اللہ اکبر اللہ حضرات محترم روزہ ساڈے کول رمضان المبارک دا پر مقدس مہینہ اللہ دا مہمان مہینہ بن کے آ گیا ہے ادی قدر و منزلت دا اندازہ لگانا چاہتے ہونا حدیث پاک تے غور کرنا مسلم شریف اندر لکھے آئے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے جڑا بندہ روزہ رکھ لیندے نام سارا دن جناب بھوک تے پیاس برداشت کرتا ہے کھان پین تو بعد رہندا ہے اتفاقی بات نہ او دے منہ دے اندروں ہلکی ہلکی سمیل آن لگ جاندی ہے اسی انو سمیل آکھنے جان دے ہوئے دی اللہ دے ہاں کتنی قدر و منزلت ہے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا روزے دار دے منہ اندوں جو بو آندی ہے کائنات دے رب نو کستوری نالوں میں زیادہ محبوب ہے اللہ اکبر اللہ حضرات محترم آؤ روزیاں دا اہتمام کر لئیے آؤ قیام اللیل دا اہتمام کر لئیے آؤ تلاوت قرآن پاک دا اہتمام کر لئیے برکتاں دے سعادتاں والا مہمان بڑی چھتی ساڑے کلوں جدا ہو جائے گا اللہ اکبر اللہ رمضان دا مہینہ سونا لوگوں پھر آ گیا رمضان دا مہینہ سونا لوگوں پھر آ گیا رمضان دا مہینہ سونا لوگوں پھر آ گیا راتی اٹھ کے رب نو مناواں گے جی راتی اٹھ کے رب نو مناواں گے جی راتی اٹھ کے رب نو مناواں گے جی نالے لکھ لکھ ترلے پاواں گے جی نالے لکھ لکھ ترلے پاواں گے جی اللہ میں گناہگار بھی میں خطا کار بھی اللہ میں گناہگار بھی میں خطا کار بھی ربا پھر آ گیا اللہ میں گناہگار بھی میں خطا کار بھی اللہ پھر آ گیا رمضان دا مہینہ سونا رمضان دا مہینہ سونا پھر آ گیا رمضان دا مہینہ سونا لوگوں پھر آ گیا دنیا داری والوں دل میرا چلیا دنیا داری والوں دل میرا چلیا پھر میں آ کے تیرا در ملیا دنیا داری والوں دل میرا چلیا میں آ کے تیرا در پھر ملیا تیری
تیری رحمت تے گوتے، تیری رحمت تے گوتے، لامن دی کھچ اللہ پھر آ گیا، تیری رحمت تے گوتے، لامن دی کھچ لے کے پھر آ گیا، رمضان دا مہینہ سونا لوگو پھر آ گیا۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، رمضان دا سعادتاں تے برکتاں والا مہینہ ساڈے کول مہمان رب دا مہمان فضل رحمان۔ اللہ اکبر اللہ۔ اور رب دا فضل اپنیاں جوڑیاں وچ پا لئیے، اللہ دا فضل سمیٹ لئیے۔ اللہ اکبر اللہ۔ پھر پتہ نہیں رمضان ساڈی زندگی وچ آنا یا کوئی نہیں آنا، آؤ اس رمضان المبارک دی قدر نو پہچان لئیے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے الصوم جنتن، روزہ ڈھال ہے۔ جویں تسی میدان جہاد اندر جاندے ہو نا، اللہ دے دشمناں دے نال لڑائی کردے ہو، میدان مقتل دے اندر تسی ڈھال استعمال کردے ہو، او ڈھال تانوں دشمن دے تلواراں کولوں روک دیے، او ڈھال جڑی ہے نا او دشمن دیاں حملیاں دے کولوں تانوں محفوظ رکھ دیے۔ مولا کریم اعلان فرماندے نے روزہ جڑا ہے او تانوں اللہ دی جہنم کولوں محفوظ فرما لے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیارے محترم بھائیو، آؤ جہنم کولوں بچ کے نیکی دے رستے تے آ جائیے، جنت دے رستے تے آ جائیے، روزہ رکھ کے اپنے رب دی جنت دے حقدار بن جائیے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، برکتاں تے رحمتاں تے سعادتاں والا مہینہ ساڈی زندگی دے اندر ایک مرتبہ پھر آ گیا ہے۔ اللہ دا ساڈے تے فضل ہو گیا ہے، رب دا ساڈے تے کرم ہو گیا ہے نا۔ جدو رمضان المبارک دا مہینہ آندا ہے، اللہ پاک اپنے بندیاں تے بڑا ہی مہربان ہو جاندے نے۔ بندہ نیکی ایک کرتا ہے، اللہ ڈبل ٹرپل اجر و ثواب عطا فرما دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ پھر جس مہینے دے اندر نیکی ایک کرے گا، اللہ 700 گنا زیادہ اجر و ثواب عطا فرما دیں گے۔ بندہ نیکی ایک کرتا ہے، کائنات دا رب 700 گنا تو ہی زیادہ اجر و ثواب عطا فرما دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم، نے ویکھو نا سی نماز پڑھنے بعد جماعت نماز ادا کریے، نماز ایک پڑھیے، سنت کے مطابق پڑھیے، مولا کریم 27 نمازاں دا اجر و ثواب عطا فرما دیندے نے۔ تے جے اے کوئی نماز اللہ توفیق دے وے تے جناب مسجد نبوی دے اندر ادا کر لئیے، اللہ تعالی 1000 نمازاں دا ثواب عطا کر دیندے نے۔ جے مالک مہربان ہو جائے نا، ایک ہی نماز اللہ اپنے گھر بیت اللہ وچ پڑھنا نصیب فرما دے وے، میرے پیارے محترم بھائیو، اللہ ایک نماز دا ثواب 1,00,000 دا ثواب عطا کر دیں گے۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی پاک علیہ السلام نے اجر و ثواب بیان فرمایا ہے، حدیث پاک اندر لکھیا ہے، جدو رمضان المبارک دا مہینہ آندا ہے نا، اللہ کئی گنا زیادہ اجر و ثواب عطا فرما دیندے نے۔ اللہ اکبر اللہ۔ اور روزے دی گل کر لینے جڑا روزہ فرضی روزہ ہے نا، ایدا کنا اجر اللہ تعالیٰ عطا فرماندے نے، کسے حدیث پاک اندر نہیں لکھیا، قرآن پاک اندر نہیں لکھیا، اینا زیادہ کائنات دا رب اجر و ثواب عطا فرماندے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیارے محترم بھائیو، ایمان دی تازگی واسطے دو نبی پاک علیہ السلام دے فرمان سن لو۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے، میرے صحابہ
صحابہ جڑا بندہ میدان جہاد اندر جائے گا روزے دی حالت وچ گیا ہے اس بندے نے روزہ رکھیا ہے تے روزہ رکھ کے میدان جہاد اندر چلا گیا ہے میدان مقتل اندر بھی انہیں روزہ افطار نہیں کیتا نفلی روزے دی گل پیا کرنا ذرا توجہ رکھیا جی میرے پیغمبر فرماتے نے نفلی روزہ رکھ کے میدان مقتل اندر چلا گیا ہے اللہ پاک ناراضی ہو جاندے نے اس بندے تے میرے پیغمبر فرماندے نے اللہ اس بندے تے جہنم دے درمیان ایک خندق بنا دیندے نے اللہ سونیا کنی کو خندق تیار کیتی ہے آسمان تو آواز آندی ہے میرے بندیوں تسی روزہ رکھیا ہے میری رضا واسطے میں کائنات دا رب اینا راضی ہو گیا میں رب تعالی نے اس اپنے روزے دار بندے تے جہنم دے درمیان جڑی خندق تیار کیتی ہے اس زمین و آسمان دے برابر ہے زمین و آسمان دے برابر اللہ تعالیٰ اس بندے نو جہنم کو دور فرما دے نے جڑا ایک دن دا نفلی روزہ رکھ دے سبحان اللہ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے من ساما نبی پاک علیہ السلام فرماندے نے جس بندے نے روزہ رکھیا ایک دن دا نفلی روزہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک دن دا نفلی روزہ رکھیا ہے اللہ دی رضا واسطے رکھیا ہے کائنات دا رب اتنا زیادہ اجر و ثواب دیندے نے مولا کریم اس بندے نو جہنم دے کولوں 70 سال دی مسافت دے برابر دور فرما دیندے نے اللہ اکبر اللہ ویر جی نفلی روزے دی گل تے فرضی روزے دا اللہ کنا اجر و ثواب دیندے نے کسے قرآن پاک دی آیت اندر نہیں لکھیا کسے حدیث پاک اندر نہیں لکھیا کائنات دا رب اتنا زیادہ اجر و ثواب دے چڑھتے نے بندہ تصور ہی نہیں کر سکتا اللہ اکبر اللہ فرشتے آ جاندے نے اللہ سنیا اے فلاں تیرے بندے نے فرضی روزہ رکھ لیا ہے دسنا سی کنا اجر و ثواب دے نام اعمال اندر لکھ دئیے آسمان تو آواز آندی ہے اوے میرے فرشتیوں پراں ہو جاؤ صوم لی وانا اجزی بھی روزے دار نے روزہ میرے واسطے رکھیا ہے تسی دا اجر لکھی نہیں سکتے انہوں میں اجر کائنات دا رب آپ ہی دیاں گا اللہ اکبر اللہ حضرات محترم مفسرین فرماندے نے نبی پاک علیہ السلام دا جڑائے فرمانے نا اللہ پاک نے فرمایا کہ روزہ میرا بندہ میرے واسطے رکھتا ہے میں کائنات دا رب دا اجر بھی آپ ہی دیاں گا ادا ایک معنی بندا ہے قیامت دا دن ہوئے گا تے مولا کریم سب تو پہلے جس بندے نو اپنا دیدار فرمان گے اور روزہ دار ہوئے گا روزے دارانو اللہ تعالیٰ سب تو پہلے جنت اندر اپنا دیدار نصیب فرمان گے اللہ اکبر اللہ ماہ غفران آ گیا ہے ماہ غفران آ گیا ہے ماہ رمضان آ گیا ہے رحمتوں کے کھل گئے خزانے بخششوں کے مل گئے بہانے رحمتوں کے کھل گئے خزانے بخششوں کے مل گئے بہانے موسم بہار لوٹ آیا رحمتوں نے کر دیا ہے سایہ آؤ آؤ رحمتیں سمیٹ لو جنتوں کے میوے بھر کے پیٹ لو آسیو آسیو آؤ رب
کے در پہ جھکو، آسیوں گناہوں کی رت چھوڑ دو، اپنے نعت مسجدوں سے جوڑ لو، حور منتظر ہے تمہاری، حور منتظر ہے تمہاری، کر لو ان سے ملنے کی تیاری، ماہ رمضان آ گیا ہے، ماہ غفران آ گیا ہے۔ اللہ اکبر اللہ، حضرات محترم رب دا مہمان آ گیا ہے، اللہ دا ساڑھے تے فضل ہو گیا ہے، رب دا ساڑھے تے کرم ہو گیا ہے۔ اللہ تعالیٰ نے سعادتاں والا مہینہ ایک باری پھر ساڑھی زندگی وچ لے کے آندا ہے، اللہ سانو دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات محترم پتہ لگ گیا رمضان تے روزے دا کنا زیادہ اجر و ثواب ہے، اللہ تعالیٰ کنا اپنے بندے تے راضی ہو جاندے نے، اور روزیاں دا اہتمام کر لئیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے، میرے آقا فرماندے نے، من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبی، فرمایا جڑا بندہ حالت ایمان اندر اللہ دے کولوں اجر و ثواب دی امید رکھ دیاں رمضان دے روزے رکھ لیندا ہے، اللہ او دی پچھلی زندگی دیاں خطاواں نو معاف فرما دیندے نے۔ رمضان دے روزے پھر اگلا کیڑا کام کرنا ہے؟ قیام اللیل دا اہتمام کرنا ہے، نماز تراویح دا اہتمام کرنا ہے، اور نماز تراویح دا اہتمام کر لیے۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ، نبی پاک علیہ السلام دا نام پاک سن کے درود محبت نال پڑھیے ذرا، حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے جناب عباد الرحمن دیاں صفتاں اپنی پاک کتاب اندر بیان فرمائیاں نے۔ اللہ فرماندے نے، والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ تعالیٰ اپنے مومن بندیاں دیاں صفتاں اپنی پاک کتاب اندر بیان فرما رہے نے، فرمایا جڑے اللہ دے بندے نے انہاں دیاں راتاں بستریاں تے نہیں گزردیاں، بلکہ انہاں دیاں راتاں اللہ دے سامنے سجدہ ریزی کردیاں گزر جاندیاں نے، مالک الملک دے سامنے قیام کردیاں گزر جاندیاں نے۔ اللہ اکبر اللہ، پیر جی اے مومناں دی نشانی ہے، اے مومناں دی نشانی ہے، عباد الرحمن دی نشانی ہے۔ آؤ اسی عباد الرحمن دی صف اندر شامل ہو جائیے، آؤ اسی انہاں نیک لوگاں دی صف اندر شامل ہو جائیے۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے، میرے صحابہ فرض نمازاں تو بعد سب تو افضل نماز جڑی ہے نا، نبی پاک فرماندے نے صلاۃ اللیل، اور رات دی نماز ہے، فرض نمازاں تو بعد افضل نماز رات دی نماز ہے۔ اور حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرما دینے، علیکم بصلاۃ اللیل، میرے صحابہ واٹے تے جناب نماز رات دی نماز لازم ہے، رات دی نماز دا اہتمام کریا کرو، قیام اللیل دا اہتمام کریا کرو۔ میرے نبی پاک فرما دینے، میرے صحابہ رات دی نماز تواڈے تو پہلے نیک لوگاں دا طریقہ ہے، اگر تسی رات دی نماز پڑھو گے، قیام اللیل کرو گے، کائنات رب دا تانوں قرب لب جائے گا۔ میرے صحابہ اگر رات دی نماز پڑھو گے، قیام اللیل دا تمام کرو گے، اللہ دا قرب بھی لب جائے گا، تے مولا کریم تانوں گناہاں کولوں محفوظ بھی فرما لین گے۔ اللہ اکبر اللہ، آؤ میرے پیارے محترم بھائی
بھائیو اس سعادتاں تے برکتاں والے مہینے دے اندر قیام اللیل دا اہتمام کر لئیے جس مہینے دے اندر بندہ نیکی ایک کردا ہے اللہ کئی گناہ زیادہ اجر و ثواب عطا فرما دیندے نے اللہ اکبر اللہ میرے نبی پاک علیہ السلام صحیح البخاری شریف اندر لکھے آئے حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام اتنا زیادہ قیام کریا کرتے حتیٰ کہ میرے پیغمبر دے قدم مبارک سج جاندے ورم پہ جاندے میرے نبی پاک علیہ السلام دے قدمان مبارک دے اللہ اکبر اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے اللہ دے پیغمبر جی کائنات دے رب نے عام مغفرت دا اعلان کیتا ہے تسی تے بڑے سعادتاں والے ہو بڑے خوش قسمت ہو اللہ تعالیٰ نے تواڈے تے اپنے فضل و کرم دیاں بارشاں برسائیاں نے ایڈا اونچا مقام اللہ تعالیٰ نے عطا کیتا ہے کائنات دا رب اپنی رضامندیاں دے سرٹیفکیٹ جاری فرما رہے ہیں پھر بھی تسی انیاں محنتاں مشقتاں کرتے ہو نبی پاک علیہ السلام نے فرمایا افلا احب ان اکون عبدا شکورا عائشہ رب نے میرے تے فضل و کرم دیاں بارشاں برسا دتیاں نے کیا تینوں پسند نہیں کہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں اللہ اکبر اللہ پیر جی میرے پیغمبر دی نفلی نماز دا تذکرہ سننا اللہ دے پیغمبر اتنا لمبا قیام کریا کرتے آپ دے قدمان مبارک دے فرم پہ جاندے اللہ اکبر اللہ آؤ قیام اللیل دے اہتمام کر لئیے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرما دینے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه فرمایا جڑا بندہ قیام اللیل دا اہتمام کرتا ہے اس سعادتاں والے مہینے دے اندر نماز تراویح دا اہتمام کرتا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ دی زندگی دیاں ساریاں خطاواں نو معاف فرما دیندے نے میرے پیارے محترم بھائیو میں محبت بھریا پیغام دینا چاہ رہا ہوں اسی چور رستہ لبنے ہاں لو جی تے نفلی نماز اور نفلی نماز تے کیا اسی گناہاں کولوں پاک ہو چکے ہاں کیا اسی اللہ دی جنت دے حقدار بن چکے ہاں کیا جنت دے سرٹیفکیٹ اسی اپنی جیباں دے اندر پا رہے ہیں کیا تسی اپنے اعمال دی تحسین نہیں چاہندے کیا تسی اللہ دا قرب نہیں چاہندے کیا تسی اللہ دیاں رحمتاں حاصل نہیں کرنا چاہندے کیا تسی اس رمضان دیاں فیوز و برکات نو سمیٹنا نہیں چاہندے میرے نبی پاک نے 3 دن نماز پڑھائی ہے اسی 3 دن پڑھ کے چھٹی کر جاواں گے کوئی 2 پڑھ کے جا رہا ہے کوئی 4 پڑھ کے جا رہا ہے کوئی 4 دن آندا تے پھر ساریاں نمازاں چھڑ دیندا ہے حضرات محترم طریقہ ٹھیک کوئی نہیں میرے پیغمبر دا صحیح البخاری اندر اے فرمان تیری سمجھ وچ کیوں نہیں آندا نبی پاک فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه جیڑا بندہ توجہ رکھنا جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر قیام اللیل دے تمام کرتا ہے اللہ تعالیٰ دی ساری زندگی دیاں خطاواں نو معاف فرما دیندے نے مینوں دسو گا بھلا رمضان کتنا دناں دا ہے کتنا دناں دا ہفتے دا ہے 10 دناں دا اللہ دے بندو رمضان پورے مہینے دا ہے 3 دن نبی پاک نے پڑھیاں ہے کہ فرض نے نفلی نماز چھڈو قاری صاحب نے او کلے آپ سپارہ پڑھ لیں گے تے اپنے گھروں گھر جا کے سو جانے اللہ دے بندوں یہ رمضان ساری زندگی اندر اللہ دا فضل ہو گیا ہے رب دا کرم ہو گیا کہ اس مالک نے ساری زندگی اندر اس سعادتاں والا مہینہ سانوں ایک بڑا خوبصورت پیکج دے دیتا ہے ادھے تو فائدہ اٹھا لو اس مالک دے فضل و کرم دیاں بارشاں برس رہیاں نے اپنیاں جھوڑیاں دے اندر انہاں برکتاں تے رحمتاں نو سمیٹ کے لے جاؤ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رمضان المبارک دے مہینے اندر رات دا قیام کرتا ہے قیام اللیل دا اہتمام کرتا ہے اللہ تعالیٰ پچھلی ساری زندگی دیاں خطاواں نو معاف فرما دیندے نے میرے پیارے محترم بھائیو قیام اللیل دا اہتمام کرنا نا انشاءاللہ
آج تھوڑی محبت کا پتہ لگ جائے گا انشاءاللہ۔ اللہ تعالیٰ سانو سارے نو ہمت و توفیق عطا فرما دے۔ میرے پیارے محترم بھائیو، پیار دیاں باتاں نے، محبت دیاں باتاں نے، آؤ جنت دے رستے تے چلیے، آؤ اللہ دیاں رحمتاں سمیٹ لئیے۔ اللہ اکبر اللہ۔ جانتے ہو میرے نبی پاک علیہ السلام نے کی فرمایا؟ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمان دینے کائنات دے لوگوں، میرے پیغمبر نے فرمایا ہے وَسَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جدوں لوگ اپنے بستراں تے آرام کرن لگ جان، رات دے سمے دے اندر اٹھ کے نماز پڑھیا کرو۔ تے جیڑا بندہ قیام اللیل دے تمام کر لے گا، اللہ نتیجہ کی ملے گا؟ فرمایا تدخل الجنت بسلام، قیام اللیل دا اہتمام کرنا تہاڈا کم میں، سلامتی دے نال اللہ دی جنت وچ داخل ہو جاؤ گے۔ کیوں بھئی ٹھنڈ پئی ہے سینے وچ؟ انشاءاللہ نماز تراویح دا اہتمام کرنا ہے انشاءاللہ۔ اللہ تعالیٰ سانو سارے نو توفیق عطا فرما دے۔ مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا اعلیٰ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، سحری دا تحفہ لے کر ہے آیا، سحری دا تحفہ لے کر ہے آیا، روزے دا سب لئی ہے پیغام لایا، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، افطاری دے ویلے زمزم کھجوراں، افطاری دے ویلے زمزم کھجوراں، جنت چ مل سن سونیاں حوراں، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا اعلیٰ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ اور ایک دعا کر لئیے، دعا کریے اے ہو مہینہ ای ہووے، دعا کریے اے ہو مہینہ ای ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، دعا کریے اے ہو مہینہ ای ہووے۔ اللہ سانو سارے نو اپنے گھر دی حاضری نصیب فرمائے۔ دعا کریے اے ہو مہینہ ای ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، جدو رمضان المبارک دا مہینہ آ جاندہ نا، میرے پیغمبر علیہ السلام لوگاں دے وچوں سب نالوں زیادہ سخاوت کرن والے سن۔ اللہ اکبر اللہ، سب نالوں زیادہ صدقہ خیرات کرن والے سن۔ جدو رمضان المبارک دا پر مقدس
مقدس مہینہ آ جاندا نا اللہ دے پیغمبر اتنا زیادہ صدقہ خیرات کریا کرتے اتنا تیزی دے نال کریا کرتے نبی پاک دے صحابہ بیان کرتے نے جویں کوئی تیز ہوا ہوندی ہے نا یا اے نالوں میں زیادہ میرے پیغمبر صدقہ خیرات کریا کرتے اللہ اکبر اللہ ویر جی برکتاں تے سعادتاں والا مہینہ ہے ماہ رمضان فضل رحمان اس مہینے نو غنیمت جان لو اللہ دے فضل و کرم دیاں بارشاں برس رہیاں نے مولا کریم ایک ایک نیکی دا اجر کئی گنا زیادہ عطا فرما رہے نے اللہ اکبر اللہ اس واسطے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام رمضان المبارک دے مہینے دے اندر کثرت نال صدقہ خیرات کریا کرتے ہی مانائیں اللہ دی رضا واسطے اللہ نے تانوں اگر مال دیتا ہے نا اللہ تعالیٰ نے تانوں صاحب ثروت بنایا ہے نا اللہ دی رضا حاصل کرنے واسطے اپنے معاشرے نو چیک کر لو انہاں دے وچ کوئی یتیم لب جائے نا او دے سامنے جناب انہوں کو راشن لے کے دے دیو نا کسی بیوہ عورت دا خیال کر لو انہاں دے گھر خاموشی دے نال راشن پہنچا دیو کوئی یتیم غریب مسکین نظر آئے نا خاموشی دے نال جا کے عزت و توقیر دے نال دے گھر مہینے دا راشن گلا دیو اوے کی تیریاں سہریاں دے اندر 10 ڈشاں نو کرنا ہے تے جے تیرے گوانڈی نے جناب صبح دا جناب سہری دا تمام بھی نہیں کر سکیا افطاری دے ویلے تیرے سامنے 10 ڈشاں پیاں دا کی فائدہ تے تیرا مسایا بھوکا سون تے مجبور ہو گیا ہے حضرات محترم اللہ دی رضا واسطے نہ غریباں دا خیال کر لو انہاں یتیماں تے مسکیناں تے سفید پوشاں دا خیال کر لو اللہ اکبر اللہ میرے پیارے محترم بھائیو اللہ دے دتے مال وچوں اللہ دے رستے اندر خرچ کرن نال مال کم نہیں جے ہوندا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے روزانہ صبح دے وقت نا آسمان تو 2 طرح دے فرشتے نازل ہو جاندے نے اللہ اکبر اللہ ایک فرشتہ دعا کرتا ہے اللہم آتی منفقن خلفا مولا کریم نا جیڑا بندہ تیرے دتے مال وچوں تیرے رستے دے اندر خرچ کرے نا اللہ تو نو دا نعم البدل عطا فرما اللہ دے رزق وچ برکت رحمت نزول فرما مولا کریم کئی گنا وافر رزق حلال عطا فرما دیندے نے حضرات محترم اگر اپنے رزق دے اندر برکت چاہندے ہو نا چیک کرو اپنے معاشرے دے اندر اپنے گلی محلے دے اندر پتہ کرو نا لوگاں دا جڑے بیچارے کھان تو مجبور ہو چکے نے اس غربت دے دور دے اندر ہاتھ پھیلانا بھی گوارا نہیں کرتے انہاں دا خیال کرو جڑے بے لباس نے انہاں نوں لباس پہنا دیو جڑے محتاج نے انہاں دی ضرورت نو پورا کر دیو جڑے بیچارے قرضے دے نیچے دب چکے نے انہاں واسطے کوئی رحم والا معاملہ کر دیو انہاں دے قرضے دا بندوبست فرما دیو اللہ تعالیٰ تواڈے تے اپنے فضل و کرم دیاں بارشاں برسا دے گا اللہ اکبر اللہ ویر جی آن والیاں مصیبتاں پریشانیاں غم مولا کریم دور فرما دیندے نے سید بخاری شریف اندر لکھے آئے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور پاک اندر نا سورج نو گرہن لگ گیا تے میرے پیغمبر نے صحابہ کرام نو جمع فرما لیا جمع فرما کے نا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صلاۃ الکسوف پڑھائی ہے صلاۃ الکسوف پڑھا کے میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا میرے پیغمبر فرما دے نے ان الشمس والقمر آیاتان من آیات اللہ اے جناب سورج تے چاند اللہ دیاں نشانیاں وچوں نشانی ہیں کسے دے فوت ہون نال یا کسے دے جین تے مرن دے نال انہاں دا کوئی تعلق کوئی نہیں اگر سورج یا چاند نو گرہن لگ جائے میرے پیغمبر فرما دے نے فدعوا اللہ اللہ دے کولوں دعا کرو فکبروا اللہ دی عظمت بیان کرو وصلو نماز پڑھو وتصدقوا صدقہ کرو صدقہ کرنا تہاڈا کام ہے اللہ دے دتے مال وچوں اللہ دے رستے اندر خرچ کرنا تہاڈا کام ہے اللہ پریشانیاں دور فرما دے گا اللہ مشکلاں آسان فرما دے گا اگر چاہتے ہو تہاڈے رزق وچ برکت ہو جائے تہاڈیاں پریشانیاں دور ہو جانا پھر جناب اللہ دے رستے اندر دل کھول کے خرچ کریا کرو اس سعادتاں والا مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں جدا ہو جائے گا اس موقع نو غنیمت جان لو ویر جی رمضان فضل
رحمان نے، اللہ تے فضل و کرم دیاں بارشاں برسا رہے نے، اللہ تے آوازاں لگا رہے نے، آ جاؤ میرے بندیو تسی منگتے جاؤ میں رب تانوں عطا کردا جاواں، تسی جناب چھوٹے چھوٹے عمل کردے جاؤ، مولا کریم کئی گنا زیادہ اجر و ثواب عطا فرماندے جاندے نے۔ اللہ اکبر اللہ، کئی بندے جناب بڑے انہاں دے دلاں اندر تقوی جاندا ہے، بڑے اللہ کولوں ڈرن والے بن جاندے نے، پھر او کلاں بیٹھ کے سوچدے نے اللہ سونیاں تھوڑیاں جیاں عمراں نے، اللہ تو سانوں زندگی دے دیندا سی، ساری زندگی تیرے دین واسطے وقف کر دیندے، اللہ پہلے لوگاں دا سی تذکرہ پڑھیا ہے، انہاں دیاں بڑیاں بڑیاں زیادہ عمراں سن، کوئی 900 سال دا، کوئی جناب کنے 100 سال دا، اللہ سانوں میں تو اتنی زیادہ عمر دے دیندا، اسی ساری زندگی تیریاں عبادتاں کردے رہندے، عمر زیادہ ہوئے گی تے نیکی دا وقت بھی زیادہ لب جائے گا نا، اللہ تعالیٰ کنا مہربان ہے، اللہ دا ساڈے تے کنا انعام ہے، آسمان تو آواز آندی ہے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر، آسمان تو آواز آندی ہے رمضان المبارک دا پر مقدس اس عادتاں تے برکتاں والا مہینہ میں رب نے تیری زندگی وچ لکھ دیتا ہے، اس رمضان دی قدر کرنا تیرا کام نے، قیام اللیل دا اہتمام کرنا تیرا کام نے، اے جڑیاں آخری تاگ راتاں نے، آخری عشرے اندر انہاں تاگ راتاں دا اہتمام کرنا تیرا کام نے، انہاں وچ ایک رات میں لیلۃ القدر رکھیے، اس قدر والی رات اہتمام کر لیں گا میں رب 83 سال تے 4 مہینیاں دا ثواب دے چھڈاں گا۔ حضرات محترم ساڈیاں اج کل ایوریج اتنی کوئی زندگی ہے، کوئی 50 سال دا ہو کے دنیا تو جا رہا ہے، کوئی 60 سال دا ہو کے دنیا تو جا رہا ہے، کوئی جوانی اندر جا رہا ہے تے کوئی 55 دے اندر ننھی جی عمر دے اندر ہی اپنے خالق کی کول جاندا پیا ہے۔ اللہ ساڈے تے کنا مہربان ہے، ایک رات دا قیام کیتا ہے، ایک رات اللہ دے نام لائیے، اللہ 1000 مہینیاں دا ثواب عطا کر دیندے نے، مولا کریم 83 سال تے 4 مہینیاں دا ثواب عطا کر دیندے نے۔ اللہ دی قسم مہمان مہینہ، اللہ دا مہمان مہینہ رمضان تے فضل رحمان، آؤ فضل دیاں بہاراں لٹ لو، آؤ فضل کرم دیاں بارشاں اپنے دامناں دی زینت کر لو، اپنیاں جھولیاں بھر لو اللہ دیاں رحمتاں دے نال، اس رمضان المبارک دے مہینے دیاں فیوز و برکات کوئی لمحہ بھی ضائع نہیں کرنا، آخری عشرائے کا اعتکاف کا اہتمام کرنا، تنہائی اندر بیٹھ کے اپنی پچھلی زندگی دیاں خطاواں تے نادم تے شرمندہ ہو کے مالک دے سامنے کریا جاری کرے گا، جو منگتا جائے گا کائنات دا رب تینوں عطا کرتا چلا جائے گا۔ پیر جی حدیث پاک اندر لکھیا ہے، آؤ تواڈیاں ٹینشناں ختم کر دئیے، آؤ تواڈیاں پریشانیاں ختم کر دئیے، میرے نبی پاک علیہ السلام دا میں تانوں فرمان سنان لگا، ذرا توجہ کر لیا جی میرے پیارے محترم بھائیو، اگر چاہتے ہو تواڈیاں پریشانیاں مک جاننا، اگر چاہتے ہو تواڈیاں جناب اس زندگی دے اندر جڑا دکھاں نے ڈیرا ڈال لیا ہے، اے دکھاں تو تواڈی جان چھٹ جائے، اللہ دے فضل و کرم دیاں تواڈے تے بارشاں ہون، انہاں مصیبتاں تو جان چھڑانا چاہتے ہو، انہاں پریشانیاں تو نجات چاہتے ہو، اس رمضان دی قدر کر لو، اس مہمان دی قدر کر لو، اس روزیاں دا اہتمام کر لو، مینوں اللہ دی عزت دی قسم ہے، میرے نبی پاک دا فرمان ہے، جیڑا بندہ رمضان دا اہتمام کرتا ہے تے روزیاں دا اہتمام کرتا ہے، رمضان المبارک دے مہینے اندر روزہ رکھ لے گا، پوری عاجزی تے انکساری نال رکھے گا، اخلاص نال رکھے گا، جویں اللہ تعالیٰ نے حکم دیتا ہے اونج دا روزہ رکھ
رکھ لے گا۔ نبی پاک فرماندے نے پھر جو منگدا جائے گا کائنات دا رب نو عطا کرتا جائے گا۔ میرے نبی پاک فرماندے نے اللہ روزے دار دی دعا نو رد نہیں کرتے۔ پریشانیاں تو جان چھڑانا چاہندے ہو رکھ لو روزہ اخلاص دے نال رکھ لو تے روزہ رکھ کے دعا دا اہتمام کرنا شروع کر دیو۔ رمضان المبارک دا پر مقدس مہینہ بڑی تیزی دے نال ساڈے کولوں چلا جائے گا۔ مومناں دے دلاں نو کھچ پے رہی ہے، مومناں نو آن دی بھی بڑی خوشی ہے تے مہمان مہینے نو الوداع کرن دے نال دل غم دے نال نہ ڈال ہوندے نظر آ رہے نے۔ اللہ اکبر اللہ، یہ رمضان المبارک دا پر مقدس تے سعادتاں والا مہینہ آ گیا ہے۔ پریشانیاں تو نجات چاہتے ہو، انہاں دکھاں تو چھٹکارا چاہتے ہو، رمضان دے روزے رکھ کے دعا کرنا تہاڈا کام ہے، عطا کرنا مالک کائنات دا کام ہے۔ اللہ اکبر اللہ، روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام، روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام، جنہ حکم اللہ دا منیا، جنہ حکم اللہ دا منیا سیدھے جنتاں نو جان، روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام۔ آ گیا مومنو دیکھو ماہ رمضان جے، آ گیا مومنو دیکھو ماہ رمضان جے، پاک اللہ دا پاک مہمان جے، پاک اللہ دا پاک مہمان جے، روزے رکھو نالے رکھاؤ، روزے رکھو نالے رکھاؤ، نیکیاں جولی دے وچ پاؤ۔ نبی پاک فرماندے نے کہ جڑا بندہ روزے دار نو روزہ افطار کروائے گا نا، جنہ انہوں ثواب ملے گا روزہ رکھن دا، انہاں افطاری کروان والے نو جڑا افطاری کروائے گا او دے برابر اجر و ثواب مل جائے گا۔ ایک روزہ رکھے آئے پھر نال افطاری کروا لیجئے، اللہ تعالیٰ انہوں روزے دا اجر عطا فرمان گے، پھر افطاری کرائے گا اللہ برابر دے روزے دا پھر اجر و ثواب عطا فرما دیں گے۔ انشاءاللہ افطاریاں دا اہتمام نہیں کرنا ہے، شرمانا نہیں، جنی اللہ تعالیٰ نے توفیق دیتی ہے نا، تھوڑا ہے تھوڑا صحیح، بہتا ہے بہتا صحیح، اخلاص ہونا چاہیتا ہے۔ یہ وسائل اللہ تعالیٰ دی تقسیم ہے، اپنی بساط کے مطابق کسی بندے نو پانی دے نال افطاری کرا دیو، اللہ اجر و ثواب عطا فرما دیں گے۔ اپنی استطاعت کے مطابق افطاریاں کرواؤ، انشاءاللہ اللہ برکتاں تے رحمتاں دے دریا بہان والے نے، اللہ دے فضل و کرم دیاں بارشاں برسان والے نے۔ مولا کریم تواڈے جذبے نو دیکھن گے، تواڈے اخلاص نو دیکھن گے، اپنی بساط کے مطابق کسی بندے نو افطاری کرا دیو گے، اللہ پورا پورا اجر و ثواب روزے دا عطا فرما دیں گے، تے او دے روزے اندر بھی کسی کمی دی کسی کمی کوتاہی دا شکار نہیں ہوئے گا، اللہ انہوں میں پورا پورا ثواب دیں گے، تینوں میں پورا پورا ثواب عطا فرما دیں گے۔ روزے ہوندے نے مہمان، روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام، روزے رکھو مسلمانوں رب راضی کر لو، روزے رکھو مسلمانوں رب راضی کر لو، رب دیاں رحمتاں دے نال جولی بھر لو، رب دیاں رحمتاں دے نال جولی بھر لو، روزے رکھو نالے رکھاؤ، نیکیاں جولی دے وچ پاؤ، روزے رکھو نالے رکھاؤ، نیکیاں جولی دے وچ پاؤ، کی پتہ کیڑے ویلے سا مک جان، روزے ہوندے نے انعام سونے رب دا انعام، روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام، شاکر جیڑے بندے روزے رکھ دے رکھام دے، شاکر جیڑے بندے روزے رکھ دے رکھام دے، او بندے رب دے قریب ہو جام دے، روزے رکھو نالے رکھاؤ، روزے رکھو نالے رکھاؤ، نیکیاں جولی دے وچ پاؤ، روزے رکھو نالے رکھاؤ، نیکیاں جولی دے وچ پاؤ، روزہ
میرے لئی خود دسیا رحمان روزے ہوندے نے مہمان سونے رب دا انعام. ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب، وآخر دعوانا الحمدللہ رب العالمین.